کسے غور کیتا تے اینوں ہیر آندی جے، جیہڑی میں بولنا، مینوں پتہ نال آلا انج انج جیہڑا کرن ڈیا ہوندا۔ اللہ تیرے مرشد دی خیر کرے۔ حضرات محترم، میرے ول ویکھنا، جوگی پتہ کہندا، نی کرامت منگ کے مننا ای، کرامت ویکھ کے مننا ای۔ میرے ول ویکھ، کئی بندے سمجھدے نیں ساڈے نبی نے چن توڑیا تے سورج موڑیا، بڑی گل اے۔ گل بڑی اے، لیکن چن توڑن تے سورج موڑن دی وجہ توں نہیں وڈے او۔ کیوں میاں؟ سمجھے ہو گل؟ اوے عالم بندہ، اوہنوں سمجھ لگ گئی۔ اسی کہیے جی اوہناں چن توڑیا، سورج موڑیا، بڑے وڈے نیں۔ او بھائی، اوہ وڈے ہی بڑے نیں، بھاویں چن توڑن، بھاویں سورج موڑن۔ اسی سمجھنے آں امام حسین نے بڑی وڈی قربانی دتی اے تے اس توں وڈے نیں۔ او نہیں، عشق دی کھیڈ چ آ کے ویکھ، حسین وڈے ہی ایڈے نیں، تد اوہناں ایڈی وڈی قربانی دتی اے۔ ہائے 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 ہائے، تیرے سمجھن دے صدقے، نعرۂ حیدری۔ حضرات محترم، کرامات ہے کہر دا ناں رنے، نی کہیا کتیو آن وسوریا ای، اسیں سدھ اولیاء فقیر سچے، اساں کھوہ وچ جھوٹ نوں بوڑیا ای۔ نی کرے چاوڑاں جھگڑاں نال مستی، اجے تیک انجان نوں گھوریا ای۔ فقر آکھسن سوئی کجھ رب کرسی۔ اوئے فقر آکھسن او سوئی کجھ رب کرسی، ایویں جوگی نوں چا بھنڈوریا ای۔ اتے 5 پیسے۔ جوگی نے دستا۔ اتے کنے پیسے رکھے نیں؟ جوگی دستا توں اتے 5 پیسے رکھے نیں۔ اتے 5 پیسے لال روک دھریو، ایہہ کھنڈ چاولاں دا تھال پوریا ای۔ سیتی کہندی، ایہہ جوگی کوئی نہیں، میں تے ملائی کھنڈ رلا کے لیائی آں۔ ہیں؟ ایہہ چول کھنڈ کہندے آ، ایہہ جوگی۔ لیکن ایہہ گل اوہنے اودوں کیتی، ہالے کپڑا نہیں سی چکیا۔ اوہ کپڑا چکدی تے فیر کہندی چنگی لگدی، کپڑا چکیا ہی نہیں، کہندی جوگی کوئی نہیں۔ اتے 5 پیسے لال روک دھریو، کھنڈ چاولاں دا تھال۔ او نال میرے بولو، میں 7 وجے دا بولن ڈیا، شاباش جی تہاڈے۔ او کھنڈ چاولاں دا تھال پوریا ای۔ اگے لوکاں نوں بہت ڈراوندی سیں۔ ہائے، اگے لوکاں نوں ڈراوندی سیں، ایہہ رانجھے شاہ ہن تینوں گھوریا ای۔ نہیں اگے، یار تیرے ماں باپ دی خیر۔ نہیں اگے لوکاں نوں بہت ڈراوندی سیں، رانجھے شاہ تینوں ہن گھوریا ای۔ بال ناتھ اتے پیراں مہر کیتی، کرامات دے نال بھرپوریا ای۔ ایہہ ساڈی گل تے صدق نہ مول کیتا، نی بے صدق ہو کے سانوں توریا ای۔ بنا امر دے گل نہ کرن مونہوں، نی بھانڈا فقر دا رب نے پوریا ای۔ ایہہ پہلوں قول دلیری دا بول کے جی وارث شاہ فقیر ہن جھوریا ای۔ تے سیتی پتہ کی ٹچکر کر کے، ٹچکر کر کے پتہ کہندی اے، لے مگر تتراں دے انھاں باز چھٹا۔ آوے، مگر تتراں دے، لے، انھاں باز چھٹا۔ تے جا چمڑے داند پتالواں نوں، ایہہ انھاں مہرے لایا قافلے دے۔ تے انھاں گھلیا امب انار ویکھن، جا لگا ای لین کچالواں نوں۔ ادھر میرے ول ویکھنا۔ ایہہ کر بندگی رب دی کشف پاویں، صافی نہیں نصیب جھگڑالواں نوں۔ تے لعنت رب دی جھوٹیاں ظالماں تے، رحمت سچیاں غصے دیاں ٹالواں نوں۔ اساں مقصد تے آؤنا، شعر بڑے لمے لمے نیں، اساں نکتے لینے نیں۔ میرے ول ویکھنا، سرکار فرماندے نیں، وے بھیڈاں وچوں توں اٹھ پچھاننا اے۔ کدے چوں؟ بھیڈاں وچوں توں اٹھ پچھاننا اے۔ چنگا جاننا اے کھنڈا بھالواں نوں۔ ایہہ ٹنڈ بنے نہیں دعویٰ مگھیاں دا، تیرے جیہے بناوندے تالواں نوں۔ جھوٹ آہندیاں شرم نہ آوندی اے۔ بھلا کنوں کنوں؟ چوراں، یاراں تے ٹھگاں ادالواں نوں۔ وے جانن سار کی کھنڈ دے لڈواں دی، جیہڑے کھان بال کے آلواں نوں۔ کر باہر توں مار کے چک دئیے۔ تیرے جیہاں سائیاں جھگا گل ون، وارث شاہ تنور وچ دب بیٹھا تے انھاں گھلیا رنگنے سانواں نوں۔ لے دوستا، ایتھوں میں اگے چلاں گا۔ اگلا بندہ مینوں دسو کیہڑا اے؟ عتیق الرحمان آوے جی، عتیق الرحمان۔